آہ شوگر پوری زندگی دے وچ نا، آہ شوگر نہیں سنی سی جیہڑی شوگر ایتھے آ۔ ایتھے۔ ہیں؟ ایہہ تاں ایسا کوئی ایہدا جلال آ نا ایتھے پانی دا کہ ایداں لگدا جداں اپنے ول نوں کھچ رہیا۔ کھچ رہیا۔ جیویں اپنے ول نوں کھچ رہیا نا، ایداں۔ بہتی دیر دیکھیا نہیں جاندا۔ نہیں دیکھیا جاندا۔ سر گھمدا۔ سر گھمدا۔ ایداں بھوں چڑھدے۔ میں نا ایداں جداں پانی لڑ رہیا اک دوئے دے، کداں ہیٹھ اتے گلوٹڑیاں کھا رہیا۔ اوہنے کہیا سی وی اگ دا دارو مینہہ تے پانی۔ مینہہ تے پانی۔ تے پانی دا دارو کوئی نہیں۔ پانی دا دارو کوئی نہیں۔ پانی دا دارو کوئی نہیں۔ آہ جیہڑا تسی دیکھ رہے آ، ایہہ کوئی فروٹ نہیں لگیا جامن نوں۔ تسی کہو وی جامن نوں پھل لگیا، نہ نہ، ایہہ چم چڑیکاں لٹک رہیاں۔ ایہہ ہن ستیاں پئیاں، دنے خبرے ایہناں نوں دسدا نہیں، رات نوں نکلدیاں۔ تے ویکھ کیویں لٹکیاں ہوئیاں۔ السلام علیکم۔ سیانے کہندے وی گونگے خواب ڈٹھا تے اندروں اندری پچھتاوے، وی دسے کی، میں ویکھیا کی۔ ویکھیا۔ پر ہن دور بدل گیا۔ بدل گیا۔ ہن تاں جتھے بندے جاندے آ، آپدا ثبوت نال لے کے کہندے وی موبائل کڈھ لیندے آ وی اسی آہ دیکھیا۔ آہ دیکھیا۔ ہوراں چالیاں نوں وی آ کے دسدے آ۔ اسی وی تہانوں ثبوت دواں گے، دساں گے وی اسی کھلوتے کتھے آں۔ ہاں جی، ہاں جی۔ سیانے کہندے وی دریا تاں اک دی تاثیر بڑی ہوندی۔ ہاں جی۔ وی کتھوں کتھوں، کیہڑے کیہڑے علاقیاں دے وچوں، کتھوں پہاڑاں توں، کیہڑے کیہڑے شہراں چوں، رنگ برنگ، جیویں بندہ نہیں ہوندا وی اوہنے تھاں تھاں دا پانی پیتا ہوندا۔ پیتا۔ ایداں ہی وی ایہہ دریا نے وی تھاں تھاں دا پانی پیتا ہوندا، گھم گھم کے آندا۔ تے ایتھے تاں دو دریا رل رہے، دو دریاواں دا میل ہو رہیا۔ ہیڈ تریموں سد دے جھنگ دے وچ۔ جھنگ دے وچ۔ دو دریا رل رہے، جہلم تے چناہ۔ چناہ۔ ہاں جی۔ تے اسی کھلوتے آں جھنگ دے وچ۔ ساڈے پنجاب دا دل آ جھنگ، ساڈی پچھان آ جھنگ۔ ایڈا سوہنا علاقہ، ایتھے دے بڑے محنتی لوک، وی ایتھے دی پنجابی بڑی سوہنی، بڑی تاریخی زبان آ۔ جیہڑا لہجہ جھنگ دا آ نا، جھنگوی لہجہ، اوہ بڑا تاریخی۔ فیر ایہہ شہر بڑا تاریخی آ۔ ایہدیاں داستاناں ایسیاں ایسیاں بئی نکے نکے بالاں نوں وی پتہ۔ بالاں نوں پتہ۔ بئی ایتھے مائی ہیر ہو کے گئی اے، ہیں؟ ہاں۔ تے ہور اس جھنگ دے دریا دیاں کہانیاں بڑیاں۔ دریا دی کہانیاں بڑیاں۔ اوہ تہانوں اج جھنگ دکھاندے رہواں گے۔ جھنگ دے خیر اسی وچوں ٹپ رہے آں، اسی تیجے ضلعے چ آ کے وڑے آں۔ ہاں، تیسرا۔ لائل پور توں ترے آں، فیر اسی ٹوبھے وڑے آں، ہاں جی۔ گوجرے ولوں۔ ہاں جی، ہاں جی۔ تے فیر ہن تیجے ضلعے اسی جھنگ دے وچ چ آ گئے۔ تے توں دریا دکھا فیر۔ آہ دو دریاواں دا میل ہو رہیا، در بنے ہوئے۔ ایہہ چاچا بوٹا، ایتھوں اک در شروع ہوندا تے کنے تک جاندا ہونا؟ خبرے 100 ہی ہووے، کنا ایہہ ہووے؟ معلوم تے ایداں ہی ہوندا وی 100 ہی ہونا اے، سال مربعے توں وی زیادہ یار، بڑی دور آ۔ بڑا دور آ وی۔ بڑی دور تائیں دریا یار۔ ہاں، تے پانی او پانی دکھدا جتھے تک ہاں جی، جدھر نگاہ دیکھو جاندی۔ پانی پانی۔ ہیں، سیانے کہندے پانی توں پتلی شے کوئی نہیں۔ شے کوئی نہیں۔ فیر اوہناں نے دیکھ سکیم کیسی لائی آ، آہ ٹویا ماریا وی ایتھے دیکھ کے دس دیندے آ وی پانی کنا چڑھیا۔ اوہ فیتا لگا، فیتا دیکھ کے اگلے دس دیندے وی اینا دریا چڑھیا، وی اینا پانی۔ اچھا، فیر ایتھے تہانوں اک ہور شے وی دکھانے آں، جدھروں دریا آ رہے آ، دو میل ہو رہے آ۔ تھلیوں دیکھ۔ جدھروں دریاواں دے میل ہو رہے آ نا، اوہ وی تہانوں دکھانے آں۔ ایتھے نظارہ بڑا بنیا۔ نظارہ بڑا۔ ایدھر آ، ایتھے راؤ صاحب، ایتھوں دکھا نا نظارہ۔ ہیں؟ آ جی۔ ایہہ تے پھٹے لائے آ۔ اندرلی سائیڈ توں، کیا بات اے۔ ایدھروں نہر نکل رہی۔ کیا بات آ جی پانی۔ اک تاں وڈی نہر ایں نوں جا رہی اے، ایداں۔ ہاں جی۔ ایدھروں دریا آ رہے جی دو۔ رلدے تاں ہن پچھے ہی ہونے جا کے کتے۔ ایتھے تاں پانی او پانی دکھدا۔ ہیں؟ آہو، اک تاں آ رہیا، دوآ وی ایتھے کی کتے آ رہیا ہن۔ آ جا نہر ول نوں آ۔ آہ دیکھو جی، ودھانا گھٹانا ہووے پانی تے آہ ایتھوں گھٹاندے ودھاندے وی آ۔ پانی جے گھٹانا ودھانا ہووے نا جی اگے، ہاں ہاں۔ ایتھوں ودھاندے گھٹاندے آ۔ ویکھ راؤ صاحب۔ گھٹا دے، ودھا دے فیر۔ آہ دیکھ، آ ایدھر، ہنے گھٹا دینے اوراں نوں آ۔ تھوڑا جیہا ودھا دے۔ آہ دیکھ، آہ دیکھ۔ آہ لایا اگے اوہناں نے جنگلا جیہڑا پھٹا لایا نا جی۔ ایہہ تھلیوں آ رہیا نا؟ ہاں جی، تھلیوں آ رہیا تے جدوں اوہناں نے ایدھر پانی ہور ودھانا نا اگانہہ، ایہہ چک دینا اتے، پانی نے جانا چھالاں ماردے نیں تھلیوں دی۔ ایہہ تاں ڈونگھا وی بہت ہونا۔ بہت ڈونگھا ہونا جی۔ ایہہ تے پھٹا بڑا طاقت والا پھٹا بئی۔ ویکھ لے کڈا پھٹا طاقت والا روکیا ایہنے۔ آہ مگروں دکھا، پھٹا چوڑا ہی بڑا۔ ہور ماڑا پھٹا تگدا ایتھے؟ نہیں، ماڑا پھٹا نہیں تگنا ایتھے۔ ہاں، ایتھے تاں بڑا تکڑا پھٹا لایا اوہناں نے۔ تاراں نال چک ہوندا۔ ایہدا حصہ ای۔ لے۔ آہ ایسے لئی بنایا سارا ایہہ، آہ جنگلاں واسطے۔ اوہ تار وکھائی راجہ صاحب، کڈی موٹی تیرے کول پرلے پاسے۔ آہ دیکھ، اودھر وی دکھا۔ اچھا، تار پائی اے۔ ہاں جی، ایہہ تاراں نیں۔ کھل وی جاندا آٹومیٹک، بند وی ہو جاندا اے۔ کی؟ ایہہ بوہا۔ ہاں جی، ہاں جی، بوہا اوہناں نے آہ تار کڈی موٹی چ پائی چکن نوں۔ لے۔ ہاں جی۔ واہ بئی واہ۔ ایویں نہراں دا جدوں دل کرے پانی بند ہو جاوے۔ اچھا، نہراں دا وی ایداں۔ ایدھروں نہراں نکل رہیاں جی دو، دریاواں نوں بنھ لا کے۔ ہیں؟ ہاں، دیکھو جی، بندے دا دماغ دیکھ توں، رب دی ذات نے۔ کیا بات اے۔ ایہہ قدرت آ بندے نوں۔ ہاں جی۔ ہیں؟ کیا بات اے جی۔ اس دنیا دا بادشاہ بنا کے گھلیا۔ بادشاہ بنا کے۔ ہن دریاواں نوں یار بنھ لگدے، دریا پھڑے جاندے، دریا کسے دی مندے؟ نہیں۔ آہ دیکھ لا، جیویں بندہ کہہ رہیا اوویں ہو رہیا۔ اوویں ہو رہیا۔ دو دریا اکٹھے کیتے، اکٹھے کر کے فیر قابو کیتے۔ قابو کیتے۔ واہ بندیا، تینوں کیسی رب نے دانائی دتی۔ ہاں جی۔ کیسی شے بنا تی بندہ۔ دریا نوں اوہنے اپنے کہن سنن چ کر لیا۔ کہن سنن۔ انسان توں ہر چیز ای اللہ نے تھلے بنائی آ۔ انسان دی تاں میں گل ای نہیں کر رہیا، میں تاں بندے دی گل۔ بندہ ای۔ ہاں، آ جا۔ بندہ انسان ای آ۔ اچھا۔ میرا مطلب کہ بندے دے ہر چیز تابع کر دتی اللہ تعالیٰ نے۔ آہ جیہڑی شوکر آ نا۔ ہاں جی۔ ہاں، گلاں کردا پانی۔ پانی گلاں ای کردا، دیکھ۔ آہ ویکھ ایدھر۔ پانی کہندا وی میرے توں دور رہیں۔ دور رہیں۔ ساون بھادوں چ تاں میرے لاگے نہ آئیں۔ ہاں۔ ویر سپاہی نے لکھیا، ندی سدا وگدی ہے اپنی ہی موج وچ۔ ہاں جی۔ کوئی بھاویں ڈبے یا ترے، تے ترن نوں وی چاہیدا اے۔ جنے پانی وچ ہووے، بس اونے وچ ہی ترے۔ اونے وچ ہی ترے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سیانے کہندے آ وی تارو ڈبدے آ۔ ہاں جی، ہاں جی۔ جیہڑا بندے جیہڑی شے توں بے خوف ہو جاندے نا، میں بڑے جوگی سپیرے سپاں دے ڈنگ نال مردے ویکھے۔ کیا بات۔ توں اپنے پنڈ نہیں مریا؟ مریا۔ بابا ریاض۔ ہاں۔ بابا ریاض ملنگ مریا سی وچارا۔ وی ساری عمر سپ پھڑدا رہیا۔ ہاں جی۔ اخیر سپ دے ہتھوں مریا۔ سپ دے ہتھوں۔ تے جیہڑے بندے جیہڑی شے توں بے خوف ہو جاندے آ نا۔ ہاں جی۔ ایہہ تاں ہی تک سیانے کہندے آ وی جیہڑی بہتی دلیری نا، اواگھات دلیری وی چنگی نہیں ہوندی۔ دلیری کی، اوہ اگے سیانے کہندے ہوندے سی وی تارے ای ڈبدے آ، من تارا وی کدی ڈبیا؟ ہاں۔ تارا ای ڈبدا نا جی، اوہنوں پتا میں تر لینا۔ تر لینا۔ تے بس اوہ جیہڑا ڈر ہوندا نا، ہاں، اوہ لتھیا ہوندا اوہدا تارے دا۔ ہاں، نہیں، میں کہندا وی جیہڑا ڈر آ نا، ہاں جی۔ ایہہ وی کتے کتے نعمت آ رب دی۔ ہاں جی، تے ہور۔ ڈرنا چاہیدا۔ آہ اک نہر ہور اگوں نکلدی آ۔ یار، کیا بات آ یار، میں کہنا وی سلام آ بندے نوں یار۔ کیا بات ہے جی۔ دو دریا اکٹھے کیتے، قابو کیتے، قابو کر کے فیر اپنے کہن سنن چ، ہاں جی، وچوں نہراں کڈھیاں۔ نہراں کڈھیاں۔ یار، کیا بات۔ اوہ دریا دکھا، توں سانوں دکھائی جانا، سانوں فیر کتے دکھا لئیں، اسیں تاں تیرے کول ای آں۔ ایدھروں، ایتھوں، ایتھوں۔ گل کر۔ سبحان اللہ۔ لے، آہ کیا بات آ۔ جیہڑے بندیاں نوں اکثر پانی توں خوف آندا، ہاں، پانی مینوں وی آندا۔ اوہناں دا خوف سچا تاں ہے۔ ایہہ مینوں بڑا آندا۔ دیکھ نا یار، لبھنا نہیں بندہ ایتھوں۔ لبھ سکدا بندہ ایتھوں؟ چاچا، پانی کھلوتا ہووے نا، ہاں جی۔ اوہدا ایڈا رعب نہیں ہوندا۔ ہاں، رعب ہوندا چلدا۔ ہلدا جلدا پانی آ، اوہ تاں بابا جیویں بندہ ناگ نہیں آ رہیا ہوندا، اوہ دکھائیاں گلٹوہنیاں جیہیاں کھاندا جیویں شیش ناگ ہوندا، اتوں شوکر دیکھ ایہدی۔ شوکر ویکھ۔ بابا خوف آ ایہدا۔ توبہ۔ ایہہ تاں بندے نوں مروڑ کے اوداں توڑ دیوے۔ ہاں۔ ہاں، ایہہ چ کی ترنا بندے نے؟ تے بڑا خوف آ۔ پر ایہہ آ وی یار، میرے سوہنے دی قدرت وی تاں دیکھ نا۔ ہاں جی۔ ہیں؟ سوہنے دی قدرت وی۔ کتھوں دریا وی کتھوں تریا۔ ہاں جی۔ تے کتھے نوں ایہہ، تے کتھے جا کے کیہڑی فصل نوں پانی لگدا۔ کیا بات۔ میرے مالکا۔ کیا بات۔ ہن جس ٹائم زمیندار پانی لا رہیا ہوندا نہر دا، ہاں جی۔ وی نہر دی ہن ساڈی واری آ۔ ہاں جی، ہاں جی۔ ہن اوہ پانی کتھوں تر کے کتھے آ، مینوں پتا اس گل دا؟ کوئی نہیں، کوئی پتا نہیں۔ تاں ہی تاں جٹ منٹ منٹ پچھے لڑدے آ۔ دانا پانی والا حساب آ نا ایہہ۔ ہاں۔ ہاں جی۔ ہاں۔ اچھا، پوڑیاں پوڑیاں تاں سرکار دیاں لگیاں، آپاں تاں نہیں چڑھ سکدے۔ نہیں، اوہ لکھیا اوتھے اوہناں نے، جرمانہ ہے۔ اچھا۔ اپر چڑھو، اوتھے لکھیا۔ نہیں، نہیں، آپاں چڑھدے ای نہیں آپاں۔ او اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ میرے مولا واہ۔ تیرے رنگ۔ کیوں؟ ایتھے گھم گیا، دماغ گھم گیا۔ گھم گیا۔ ایتھے دماغ گھمدا۔ آہ دیکھ رہیا وچ؟ ایداں ای دیکھ رہیا جیویں سانوں دیکھ رہیا۔ ہائے، ہائے، ہائے۔ بڑا بے وسایا کم آ بئی۔ بیڑا، کیا بات۔ دسو، ہن ایتھے بندے نوں چھڈدا پانی؟ ایہہ تاں پچھاں ہوئی اے۔ ہیں؟ پچھاں ہوئی اے، ہے گل تیری ٹھیک آ۔ تک دکھائی اے۔ لے بئی آہ شوکر پوری زندگی دے وچ نا، آہ شوکر نہیں سنی سی جیہڑی شوکر ایتھے آ۔ ایتھے۔ ہیں؟ ایہہ تاں ایسا کوئی ایہدا جلال آ نا ایتھے پانی دا کہ ایداں لگدا جداں اپنے ول نوں کھچ رہیا۔ کھچ رہیا۔ جیویں اپنے ول نوں کھچ رہیا نا، ایداں۔ بہتی دیر دیکھیا نہیں جاندا۔ نہیں دیکھیا جاندا۔ سر گھمدا۔ سر گھمدا۔ ایداں بھوں چڑھدے۔ میں نا ایداں جداں پانی لڑ رہیا اک دوئے دے، کداں ہیٹھ اتے گلوٹڑیاں کھا رہیا۔ دیکھ یار، چلدا پانی پاک تاں سنیا سی۔ ہاں جی۔ پر چلدا پانی خوفناک ایہہ اج دیکھیا۔ اج دیکھیا۔ چلدا پانی خوفناک وی، چلدے پانی چ طاقت بڑی آ، ہاں۔ جند بڑی آ، جان بڑی آ۔ ہیں؟ ہاں ہاں، پوری مدھانی، پوری مدھانی چل رہی اے۔ ہاں۔ جے پانی چ مدھانی پھیریاں گھیو آندا نا، تے ایتھے آنا۔ ہاں۔ مناں دے حساب نال۔ ہاں۔ پر اوہ پانی چ مدھانی دا فائدہ کوئی نہیں۔ فائدہ کوئی نہیں۔ آہ ایدھر وی سر اوداں ای آ۔ آہ ویکھ، پانی اپنے ضرورت دے مطابق نہر چ چھڈدے آ۔ اچھا، اچھا۔ آہ ویکھ، پھٹے لائے اوہناں نے، ایتھے وی اودیں رسے پائے اوہناں نے۔ اچھا، ایتھے پھٹے آ، ایہہ لوڑ دے حساب نال۔ ہاں، آہ ویکھ۔ رب لوڑ دی تھوڑ نہ دوے بھائی۔ بلے بلے۔ راؤ صاحب، ایہہ دکھا، دیکھو۔ آہ نیڑیوں کولوں آہ دیکھو، آہ سنگل پائے اتے تاراں، آہ پھٹا سارا ای۔ نہر چ جنی لوڑ آ، اونا پانی چھڈدے آ۔ واہ بھئی واہ۔ باقی ایہہ تھلے کر دیندے آ پھٹا، اونا کو چکدے آ جنا کو نہر برداشت کرے۔ ویکھ اوہ کتھے پھٹا تھلے تے پانی اتے ویکھ کتھے آ۔ ہیں؟ اوہ چلن دے۔ ایہہ جیہڑی کھیڈ اے نا، ہاں جی۔ ایہہ بابا، ایہہ قدرت دی کھیڈ آ۔ قدرت دی کھیڈ۔ اوہ چاہوے نا، تے لے ہن آہ پانی اوہ بندے تے بے وس کر دیوے۔ ہائے، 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 ہائے۔ ہیں، 1 منٹ دے وچ ایتھے کچھ وی نہ لبھے، بھاویں جڈے جڈے بوہے آ، جو کچھ مرضی آ، تے بس اوہدے ہون نال ای آ سارا کچھ۔ ہیں؟ ہاں جی۔ نہیں تے بندہ وی کچھ نہیں۔ بندے مگر اوہدا تھاپڑا نہ نا ہووے، تے بھائی آہ کچھ وی نہیں۔ آہ جنیاں مرضی بوریاں سیمنٹ دیاں پا لا، فیر ایہہ کچھ وی نہیں۔ اوہنے کہیا سی بھئی اگ دا دارو مینہ تے پانی۔ مینہ تے پانی۔ تے پانی دا دارو کوئی نہیں۔ پانی دا دارو کوئی نہیں۔ پانی دا دارو کوئی نہیں۔ پانی دا دارو۔ اللہ بچاوے۔ اللہ بچاوے۔ السلام علیکم۔ توں کھا تاں سہی۔ السلام علیکم۔ ایہہ امرود کیہڑے علاقے دے؟ اسے علاقے۔ ایہہ جھنگ دے؟ ہاں۔ تازے امرود آ؟ ہاں۔ کٹیں امرود۔ کٹیں کوئی دو چار کٹ دے۔ اچھا، ایتھے جھنگ چ کنے کو امرود ہوندے ایتھے؟ باغ واہوا ایتھے؟ ایتھے دنیا فیر رکدی آ کے جدوں؟ بہتی آ، جمعہ آ، پچھلے ٹائم بہتی آ۔ اچھا، اچھا، اوہ کہندا بھئی پچھلے ٹائم آؤگی دنیا۔ ہیڈ تریموں دے اتے جداں تہانوں اسیں پانی دکھایا نا، بھئی اینا کھلا پانی، اکٹھا پانی کتے لبھدا نہیں۔ ایداں ای تہانوں چم چڑیکاں دکھانے آں تے چم چڑیکاں وی ایسیاں بھئی جیہڑیاں وڈیاں۔ چھوٹیاں نہیں۔ ہاں، چم چڑیکاں کاہدیاں، با کہہ لو باز ای آ، بازاں ورگیاں چم چڑیکاں۔ آہ جیہڑا تسیں دیکھ رہے آ، ایہہ کوئی فروٹ نہیں لگیا جامن نوں۔ تسیں کہو بھئی جامن نوں پھل لگیا، نہ نہ، ایہہ چم چڑیکاں لٹک رہیاں۔ ایہہ ہن ستیاں پئیاں، دنے خبرے ایہناں نوں دسدا نہیں، رات نوں نکلدیاں۔ تے ویکھ کیویں لٹکیاں ہوئیاں۔ ہیں؟ آہ دیکھ نا یار کہ کڈا کڈا پارا ایہناں دا، جیویں چونسے امب نہیں لگے ہوندے۔ اچھا، لتاں تاں ہیٹھاں نوں سر کیتا ہے، پٹھیاں لٹکیاں ہوئیاں۔ ایہناں نوں بھوں نہیں چڑھدے؟ اوہ وی دیکھ کنیاں نیں۔ ایہہ نا جی، ساڈے اوتھے اک تھاں تے اسیں ویکھیا سی بنگلے دے وچ، اوتھے چم چڑیکاں ایہدے نال دیاں سیگیاں۔ ایہہ اوتھے فیر نقصان کرن لگ گئیاں سی، وی راتیں اڈ کے دور دور جا کے فصلاں خراب کرنیاں، دور دور جا کے بندیاں دے پھل فروٹ کھانے۔ ایہہ چلو اینیاں کو تاں ہون، گزارا ہو جاندا، پر کہندے آ جے ایہہ ودھ جان نا، بہتیاں ہو جان، تاں فیر ایہہ فصلاں وی اجاڑ دیندیاں، ایہہ اجاڑا کر دیندیاں۔ آہ بول رہیاں۔ کاں تاں ایتھے ہے ای کوئی نئیں۔ کتھے آ؟ نئیں، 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 کاں نئیں ہیگا۔ ایہہ بولدیاں۔ ایہہ تاں جاگدیاں یار، میں تاں کہیا ستیاں پئیاں۔ ایہہ چیں چیں پاں پاں لگ۔ اچھا، اوہ اڈدیاں کاں طرح ای آ۔ نئیں، اوہ تاں کاں ای۔ دیکھ یار کہ ہیں، میں تاں ایہہ پہلی واری دیکھیاں یار، مینوں تاں خوف آ رہیا۔ ایہہ چم چڑیکاں تاں ہوندیاں، کسے حساب دیاں ہوندیاں وی ایڈڑیاں۔ ایہہ کیہڑا کوئی نواں سائز چلیا؟ ایہہ کوئی ماڈل نواں آیا، ایہہ 2025 دا۔ ایہہ تاں بہت وڈیاں بابا، ایہناں نوں، ہاں، ایہناں نوں چھڈ دو، امرود کھانے آں۔ امرود لئے چاچے بوٹے نے۔ واہ واہ۔ کیا بات ہے۔ جھنگ دا امرود نئیں نا کھادا، کچھ وی نئیں کھادا۔ اسیں اجے کھادا ای امرود آ، پہنچے ہن۔ بڑے سوہنے امرود آ جی۔ ایتھے بٹن دبو جی، ہن گانہہ چلدے آں۔ نالے تہانوں اسیں دسدے آں وی اج تہانوں کیسی معلومات دین واسطے اسیں چلے کتھے آں۔ گل اوہ جیہڑی کسے دے کم آوے، ایویں کسے the time نئیں خراب کرنا چاہیدا۔ بٹن دبو، ہن گانہہ چل کے تہانوں دکھاندے۔ بندہ ہیڈ تریموں آوے، وی جتھے دو دریاواں دا میل ہووے، تاں آ کے بندہ مچھی نہ کھاوے، تاں فیر ایہہ سواد تاں کوئی نئیں۔ سواد نئیں۔ تے بندہ دریا تے آوے، کیا بات ہے، تے مچھی نہ کھاوے، فیر ایہہ تاں فائدہ چس نئیں۔ ہاں جی۔ ایہہ دریا دی آ کہ ایتھوں کتھوں؟ سر جی، فارم دی۔ فارم؟ جھوٹ نہ بلاؤ ساڈے کول۔ ہاں۔ نئیں، اوہنے گل سچی کری آ وی فارم دی مچھی آ۔ ٹھیک ہے۔ ایہہ فارم دی فیر اسیں گھرے وی کھا لینی۔ ٹھیک آ۔ ٹھیک ہو گیا۔ ایہہ جی اوہ ناں ای دریا دا، دریا دے اتے وک رہی آ، پر وک فارم دی رہی۔ ایہناں کول اینا ٹائم نئیں وی دریا چ وڑ کے پھڑ کے لیان۔ ایہہ صاحب جی ٹھیکے ہوندے جناب، بڑی مچھی ٹھیکہ صاحب ہے، ٹھیکیدار ہی پھڑا سکدے۔ یار، آ اتوں چھل لا، سوار کے صاف کر لے۔ صاف کر لے۔ مچھی دا بندے پچھدے آ وی ایہنوں حلال کیوں نئیں کردے؟ ایہنوں بھائی حلال تاں نئیں کردے، ایہدے چ لہو نئیں ہوندا۔ وی ڈنگر یا جانور جے حلال تاں کرنا اوہدا لہو کڈھن واسطے۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ چ لہو پہلاں ای ہے نئیں۔ پہلاں ای ہے نئیں۔ ایہہ اللہ ولوں حلال آ۔ اللہ ولوں۔ اچھا، سانوں پانی تاں پیاؤ، اوتھے رکھو، منڈے نوں کہیں۔ مچھی جی اوہ بھن کے سانوں دیندے آ۔ تے اوتھے بہنے آں، نالے گل بات کردے آں تے مچھی کھانے۔ ایتھے بہہ جیو۔ ایدھر آئیو۔ پانی تاں ہن پین نوں وی دل نئیں کر رہیا۔ جیہڑا پانی دا حالات اسیں اوتھے دیکھ کے آئے آں نا، پانی توں خوف آن لگ گیا۔ پانی پین نوں دل نئیں کر رہیا وی ایہہ کتے جیویں اوتھے بھوتریا ہویا سی وی اندر جا کے نہ بھوتر جاوے۔ دیکھ کیسی شے پانی۔ پانی نے اخیر کیتی پئی یار اوتھے۔ کیا بات، پانی نے اخیر کیتی پئی اوتھے۔ ایداں بن بن کے چھلاں آ رہیاں اوتھے۔ کیا بات ہے جی۔ چھلاں۔ بندے دی زندگی چ وی ایداں ای چھلاں آندیاں، کوئی دکھ دی آ گئی، کوئی سکھ دی آ گئی۔ دیکھیا نئیں، اوسے گھر چ ٹینٹ لگے ہوندے ویاہ دے، ہاں جی۔ اوسے گھر چ مرگ دے لگے ہوندے۔ پانی دیاں چھلاں ای آ۔ تے اوہ مچھی تل کے لیاندے آ نا، تے فیر اسیں تہانوں وکھانے آں وی کداں دی بنی آ۔ ایتھے دبیو بٹن۔ ایہہ کی کی رلایا وچ؟ ایہہ سر جی نمک ہے جناب، مرچاں، دھنیا، جیرہ تے میدا۔ ایہہ دڑا مرچ؟ جی سر، دھنیا جیرہ وچ ہے جناب۔ اچھا، آہ لون آ تے آہ کی ہے؟ ایہہ میدا جناب۔ اچھا، میدا۔ جی سر۔ ایہہ وچ ایہہ سادہ پانی صاحب جی۔ اچھا، آہ دکھایو جی وچ دے۔ اچھا۔ ایہہ جناب اللہ کھا کے مچھی کھاسو تاں یاد کرسو بھئی کوئی مچھی کھادی صاحب جی۔ اچھا جی۔ جی سر۔ ایہہ چیک کرو۔ زیادہ مصالحہ پیا تے نہ صاحب؟ ایویں بوٹی بوٹی اسیں بس کہہ لو وی منہ دا سواد بدلنا۔ ٹھیک ہو گیا صاحب جی، ٹھیک ہو گیا جناب۔ کیوں موسم ہے نہیں ساڈے، ساون بھادو چلدا، ساون بھادو چ مچھی سیانا بندہ نہیں کھاندا۔ اللہ خیر کرے، مچھی کھا توں آپے یاد کرنی کوئی چیز کھادی ہے جناب۔ ایہہ سر صرف 5 منٹ جناب، کم تیار جناب۔ ایہہ گھیو آ کہ مبلیل آ؟ ایہہ سر گھی ہے جناب۔ اچھا۔ تھوڑا پانی وچ پیے چھٹے جناب، تاں پانی جناب۔ اچھا، اچھا۔ جی سر۔ سڑ سڑ کے ہو گیا ایداں دا؟ سر، گھیو تہانوں آپے پچھانے بھئی تازہ کہ بے جناب۔ ایہدی پچھان ہوندی صاحب جی گھیو دی۔ آہ گھیو ہی پیو صاحب جی۔ آہ مبلیل، ادھر دیکھو صاحب جی۔ اوہ دکھایا اوہ۔ ایہہ کالا گھی ہے جناب۔ ایہہ مبلیل؟ کالا گھیو سڑ جاوے جناب۔ اچھا، جیہڑا سڑ جاوے۔ ایہہ الگ ہو جاندے جناب۔ چلو۔ تھاں کھلی آ، اونج ملی ہوئی ہے۔ ایہہ روڈ پٹیندے پئے صاحب جی سارے۔ ایہہ صاحب جی کھلا جی ویندا جناب، 15,000 روپے جناب۔ ایہہ جی سمے ایہہ ادھی تو جناب دکاناں پٹی جاونی ہے جی۔ ایہہ مارکیٹ پوری پٹی ہونی جناب۔ ایہہ روڈ تیار ہوندا پیا۔ اوہ دیکھو نا، کسے نے اپنا روزی دا وسیلہ بنایا ہے۔ موٹر سائیکل دے اُتے ہی نا اوہنے اپنا پورا حساب بنایا۔ ادھر دی دکھا وچ آ کے، ادھر دکھا، پورا اوہناں نے انتظام کیتا۔ آہ مصالحہ مسولہ آہ وی دے گا پوری۔ ختم کری بیٹھا نا۔ ہاں، مکائی بیٹھا۔ واہ۔ موٹر سائیکل آ پچھلے پاسے نا، اوہدی باڈی آ رکشے دی۔ پورا ہوٹل لئی پھردا سکوٹر دے اُتے۔ ہاں۔ ویچ لیا؟ ویہلا ہو گیا؟ چلو۔ کنی کو دیہاڑی بن جاندی ہے؟ جی؟ کنی کو دیہاڑی بن جاندی؟ ہیں؟ اللہ شکر ہے۔ نہیں، اللہ دا شکر ہی ہونا چاہیدا، اللہ تیری روزی چ برکت پاوے۔ میں اونج پچھدا وی دیہاڑی کنی کو بن جاندی؟ 2-3 ہزار دی بن جاندی۔ تے 2-3 ہزار کمان واسطے ساری رات جاگنا پیندا؟ جی ہاں۔ ایہہ جیہڑا ناشتہ 3 وجے، 2-2:30 وجے اٹھنا پیندا۔ 2-2:30 وجے اٹھدا تے فیر اوس ٹائم پکاندا دیگاں دوگاں، ناشتہ نوشتہ، تے اوہ خرچہ وکھرے کردا۔ تے اینا کجھ کرن توں بعد جا کے 2000 روپیہ ملدا۔ اللہ تیری روزی چ برکت پاوے، جیوندا وسدا رہ۔ رزق حلال تاں کما رہیا نا۔ واہ بھئی۔ او نہیں نہیں، اسیں تاں بوٹی بوٹی کھانی ہے، روٹی نال نوں کی کرنا؟ ہاں۔ ہاں، ہو گئی فرائی۔ آ جاؤ۔ نہیں نہیں، بس ٹھیک ہے۔ ہاں، بندہ دیندا۔ او کنے دی پٹی آ؟ پٹی کنے دی آ ہن؟ ہیں؟ 100 روپے دی؟ 150۔ 150 دی پٹی۔ تے بلاک کنے دا؟ بلاک دا نہیں پتہ، میں تاں فی الحال ایویں بلف دے آیا۔ آہ پٹی آہ ہوندی ہے جی اک جیہڑی وچ آہ پئی ہے۔ آہ اینی۔ ایہہ پٹی ہے۔ ایہہ 150 روپے دی ہے، برف آ۔ بڑی مہنگی ہو گئی برف۔ ایہہ اڈا کیہڑا؟ توڑے والا، توڑے والا۔ توڑے۔ ہاں، ہوا لگدی ڈنگراں نوں۔ آہو، کھجور دے پتے پائے آ۔ نہیں، کھجور نہیں، ایہہ جیہڑا نہیں آ پانی وچ اگدا نڑا، ایہہ نڑا وڈھ کے پایا۔ توں آہ دیکھ نا، باقی گھراں دے اُتے وی نڑا ایداں ہی پایا، کیونکہ دریا دا ہے نا علاقہ، ایتھے نڑا عام آ۔ آہ اُتے وی چھت پے رہی آ، نڑے دی پا رہے آ سارے پٹ پٹ کے۔ جیویں اپنے یار کانے نہیں ہوندے سلواڑ، ایتھے نڑے آ۔ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گرمی بڑی ہے جی۔ واہ واہ، کیا بات ہے۔ بسکٹ اک آندے آ، اوہ چبیاں مونہہ چ کڑک کڑک کردے آ۔ ہاں۔ ایہدا بڑی سوادی۔ بڑی سوادی بھائی۔ اوکے۔ چاچا بوٹیا، وی اک تاں کہندے آ وی مچھی دے اتوں دُدھ نئیں پی دا۔ آہو۔ اتوں دہیں دے جیہڑے رائتہ دہیں دا بنا کے دے دیندے آ۔ نئیں، دہیں تے دُدھ چ بڑا فرق۔ ہاں۔ جدوں ایہنوں جاگ لگ جاندی اے نا دُدھ نوں، فیر ایہہ دہیں بندا۔ دہیں دا تے لسی دا تے دُدھ دا زمین اسمان دا فرق پے جاندا۔ ونڈ بن جاندی اے۔ دُدھ توں پی دا نئیں، کہندے ڈب کھڑبا ہو جاندا، تے دہیں دا سانوں رائتہ لیا تا۔ ہاں جی۔ آپاں تاں ڈردے کلی مچھی کھا رہے آں۔ مچھی بڑی سواد آ، بہت چنگا لگیا جی۔ اسیں جیویں جیویں راہ دے وچ کوئی شے دیکھدے، سانوں چنگی لگدی سی نا، اسیں کہیا وی تہانوں وی دکھانے آں، وی سانوں چنگی لگ رہی، تہانوں وی چنگی لگوگی۔ باقی اسیں جتھے چلے آں، اوتھے پہنچ کے گل کردے آں۔ تہانوں اک سوہنا سنیہا لے کے چلے آں، جیہڑا تہاڈے تک پہنچاواں گے۔ تے ایتھے اک واری بٹن دب لو۔ ہاں، مہربانی۔